پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی قابض حکومت مقبوضہ جموں کشمیر وچ کسے نہ کسے بہانے کشمیریاں دی جائیداداں دے اُتے قبضہ کرنا ہر دیہڑے دا معمول بن گیا ہے۔ بھارتی پولیس ہن جمعے والے دیہڑے سوپر وچ 2 اور کشمیریاں دے باغات دی 4 کنال اور 2 مرلہ زمین ضبط کر کے دی ہے۔ اسی طرح مقبوضہ جموں کشمیر وچ قابض حکام سن پہلے تھی کشمیریاں دی کروڑاں مالیت دی جائیداداں ضبط کر کے دیاں ہیں۔ جائیداداں دے اُتے قبضے مودی حکومت دی کشمیری مسلماناں دے خلاف سیاسی انتقام دی بندیاں مثالاں ہیں۔ بھارتی نازی حکومت کا مقصد کشمیریاں تے انہاں دی زمین جائیداداں اور انہاں کو نوکریاں دے بے دخل کرنا ہے۔ 5 اگست 2019 تھے بھارت سن کشمیریاں دے گھراں کاروباری اداراں اور زرعی اراضی تھے بے دخل کرنے دی مہم کو اور زیادہ بڑھا کے دا ہے۔ کشمیری مسلماناں دی منظم طریقے دے زمیناں دے اُتے قبضہ کشمیریاں کو معاشی طور دے اُتے کمزور کرنے اور مقبوضہ جموں کشمیر دی آبادی دے تناسب کو تبدیل کرنے دی حکمت عملی دا باقاعدہ طور دے اُتے حصہ ہے۔ غیر قانونی طور دے اُتے ضبط کیاں مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی آبادکار نو آبادیاتی مہم دا ایک آلہ ہے۔ مودی حکومت کشمیریاں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے اس طرح دے وحشیانہ حربے استعمال کر رہی ہے۔ بھارتی حکومت اپنے جابرانہ حربیاں دے ذریعے مقبوضہ جموں کشمیر وچ نہ اس سے پہلا کامیاب ہوئی ہے اور نہ آئندہ کامیاب ہو سی۔ بھارت تے ناپاک حربے مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو آزادی دی تحریک دے دور نہیں رکھ سکتے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادی دا تناسب تبدیل کرنے دے ناپاک ارادے دے تحت کشمیری عوام دا بے دریغ قتل عام بھی کیتا جا رہا ہے۔ انہاں کو انہاں دے گھراں اور زمیناں تے بے دخل کرنا مقبوضہ جموں کشمیر دی آبادیاتی حیثیت کو بٹانے دی بھارتی ناکام کوششاں ہیں اور ایک کوششاں اقوام متحدہ اور عالمی قوانین دی سراسر خلاف ورزیاں ہیں۔ مودی حکومت کی طرف سے مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو تبدیل کرنے دی کوششاں جنگی جرائم دے زمرے وچ آندی ہیں جس دا عالمی سطح دے اُتے نوٹس کرنے دی ضرورت ہے۔ اقوام متحدہ کو فلسطینی مودی کو مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو بٹانے تے روکنے دے واسطے مداخلت کرنی ہو سی۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے آبادکار استعماری ایجنڈے دا نوٹس کرنے دی ضرورت ہے۔